بلائی تاخیر دوسرے سالہ خانوں دعوت دے رہے ہیں سناخانے کے لیے ملتمس ہوں محمد یار صاحب تشریف لائیں آقا علیہ السلام کی سناخانے سے ہمارے دلوں کو منور فرمائیں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حیدری سامعین عزیز محتشم السلام علیکم مبارکباد پیش کردہ جناب تمام میلاد کمیٹی دے جڑے ارکان نے اللہ تبارک و تعالیٰ انہاں دی کوشش کاوش نو اپنی بارگاہ وچ قبول فرماوے ہر سال دی طرح سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد پاک دی محفل سجائی اس محفل دے صدقے اللہ تبارک و تعالیٰ ہم سب نو مدینہ پاک دی حاضری نصیب فرماوے کہہ دیجئے آمین اور بہت ہی مشکور ہیں جناب خلیفہ محمد راشد قادری منڈیروی صاحب جنہ دی وساطت نال اس گناہگار دی حاضری ہوئی اللہ تبارک و تعالیٰ بھائی راشد صاحب دے کاروبار وچ برکتاں عطا فرماوے محبت نال مل کے باواز بلند سرکار دی ذات تے ویسے ایک گل کرن لگا اگر محسوس نہ کرو تے نالیو تسی انہیں سنن دے ٹلے نہیں ہو جنہیں آج ٹلے ہو کے بیٹھے ہو جس ٹائم کوئی شناخان پڑھدا ہوئے نا ماشاءاللہ سبحان اللہ دی داد دے دی اے کو لازمی نہیں کہ تسی سٹیج تے پیسے لے کے آؤ تے نعت خان خوش ہوئے گا ماشاءاللہ سبحان اللہ کوئی لفظ چنگا لگے تو انہی ثواب ہوئے گا انشاءاللہ محبت نہ پڑھیے درود پاک پڑھیے صلی علی نبینا صلی علی محمد لکھا بخش اپنے تو سونے محبوب کا ارادہ یہی ہے تیرے یعقوب کا سنور جائے دنیا وعقبہ کے کام تجھ پر درود یا سلام پڑھیے صلی پڑھیے صلی علی شفیعنا صلی علی محمد دو جگے انہاں نو سلام کر دے تیرے درد جڑے مرید بن گئے دو جگے انہاں نو سلام کر دے تیرے درد جڑے مرید بن گئے تیرے درد ٹکڑے کھان والے کوئی باہو تے کوئی با یزید بن گئے تیرے درد ٹکڑے کھان والے کوئی باہو تے کوئی با یزید بن گئے تے جنہ تیرے حسین نال ویر پایا او جہنمی سمر لیل بڑھ گئے پر جنہ حسین دے نانے نال پیار پایا کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے واہ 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 کیا بات کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے تے اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں
پاویں شکلوں صورتوں چند ہووے کوڈی مول نہیں اس دا خدا اگے پاویں قارون نالوں دولت مند ہووے کوڈی مول نہیں اس دا خدا اگے پاویں قارون نالوں دولت مند ہووے تے کلے علم پڑھیا گل بندی نہیں پاویں پاس کتاب جو بند ہووے رفیق رب بھی انہوں پسند کردہ کملی والے نو جیڑا پسند ہووے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تے کملی والے نو جیڑا پسند ہووے اے مسئلے دسن تے پکے ثبوت دیون کرن والے جو شرع دے تندیانوں کہندے دوزخ دی اگ نے ساڑ دینا گناہگار تے گندیاں مندیانوں کہندے دوزخ دی اگ نے ساڑ دینا گناہگار تے گندیاں مندیانوں تے دوزخ بنیا ہے محمد دے منکراں لئی دسے کون عقل دے انیانوں اے رفیق یہ دوزخ نہیں ساڑ سکتے